السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ ونحمده ونستعینه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما، رب زدني حلما، رب زدني فهما، رب زدنا عملا۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أما بعد
فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون ذی وقار بزرگوں، بھائیوں، دوستوں، معززات، مکرمات، اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، آج 10 دسمبر 2021 کا ایک خطبہ جمعہ ایک ایسے شاندار اور پروقار عنوان سے ہے کہ اج دے جمعے اندر وہ اعمال بیان کرنے نے جڑے عمل کرن نال بندے دی مدد واسطے اور بندے دی رحمت بخشش مغفرت دیاں دعاواں کرن واسطے بندے دی حفاظت سکورٹی واسطے آسمان تو اللہ دے فرشتے اتر ہوئے وہ کیڑے اعمال نے جڑے اعمال کرن دے نال آسمان دی نورانی فوج بندے دے تحفظ واسطے زمین دے اتر آئے اور اس بندے دی خدمت اندر مصروف ہو جائے۔ یقیناً ایسے بے شمار اعمال نے جن اعمال نو کرن والا بندہ اللہ دا بڑا محبوب پیارا اور برگزیدہ بن جاتا ہے، اور جدوں بندہ اللہ نو پیارا محبوب بنتا ہے نا، اللہ اودی حفاظت واسطے آسمان تو فرشتے اتار کے انہاں دی ذمہ داری اور ڈیوٹی لا دیندے نے، بھئی اے میرا بندہ مینوں بڑا پیارا ہے، ایدا تحفظ تیری ذمہ داری ہے۔ تو ہر بندہ دل اندر یہ جذبہ لے کے، یہ تمنا لے کے، آرزو لے کے بیٹھے کہ میرا شمار بھی ان پیارے اندر ہو جائے، میرا شمار بھی ان برگزیدہ لوگ اندر ہو جائے، میں بھی ان اللہ دے محبوب بندے اندر شمار ہو جاواں جنہاں دا تحفظ آسمان دی فوج کر دیئے، دنیا دی فوجاں نہیں، آسمان دی فوج ہے، اور وہ فوج ہے جڑی کسی نو نظر نہیں ہوندی، وہ فوج ہے جنہیں بدر دے میدان اندر کافراں دے سرداراں دیاں گردناں اتاریاں، وہ فوج ہے جنہیں جنگ احد نو شکست تو بعد فتح اندر تبدیل کیتا، وہ فوج ہے جنہیں حنین دا مارکا میرے پاک نبی علیہ الصلوۃ والتسلیم دے اور آپ دے صحابہ دے حق اندر کیتا۔ یہ فوج آسمان تو آسمان والا اللہ ہی اتار دے، اور کنے وہ نصیباں دے پاگاں والے بندہ جس بندے دے واسطے اللہ آسمان تو یہ فوج نازل فرما دے۔ اور سنو قرآن، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریاء نے سینہ پاک تے آن والا قرآن، خالق کائنات نے قرآن نازل فرمایا، 24واں پارہ اللہ ذوالجلال دی کلام پاک دا، مالک کائنات نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ، فرمایا میرے محبوب نبی اعلان کر دیو،
او لوگ جنہوں نے دنیا دے آکھیا ساڈا رب اللہ ہے، ساڈا رب اللہ ہے، اے اللہ نو منن والے نے، اللہ تو علاوہ غیر نو سجدہ نہیں کردے، اللہ ذو الجلال تو علاوہ غیر کو مدد نہیں منگدے، اللہ ذو الجلال تو علاوہ غیر دے سامنے دامن نہیں پھیلاندے، مالک کائنات تو علاوہ کسے اور کو لوڑاں پوریاں نہیں کرواندے، بلکہ ایک کوئی جملہ زبان دے وے ربنا اللہ، ساڈا رب اللہ ہے، سانو دکھ آ جان اسی اللہ دے در تے آنا ہے، سکھ آ جان تے اللہ دا شکریہ ادا کرنا ہے، کسے شے دی لوڑ پہ جائے اللہ ذو الجلال دے دربار تے آنا ہے، مالک کائنات کو منگنی ہے، اوے جُتی دے تسمے تک دی بھی لوڑ پہ گئی، یعنی حقیر تو حقیر تے معمولی تو معمولی چیز وہ بھی اللہ ذو الجلال کو منگنی ہے، غیر کو نہیں جانا، اور ربنا اللہ ساڈا رب اللہ ہے، اور پھر سوال کی گیا ثم استقاموا، اللہ نو اپنا رب من لین تو بعد اس جملے دے تقاضے پورے کرن لئی اس جملے تے ڈٹ گئے، اللہ اکبر اللہ، یہ نہیں کہ زبان نال کہہ رہے نے ساڈا رب اللہ ہے لیکن اعمال نال غیر کول بھی جا رہے نے، زبان نال کہہ رہے نے ساڈا رب اللہ ہے لیکن اعمال دے ذریعے اللہ دے نال غیر نو شریک بنا رہے نے، زبان نال تے کہندے نے ساڈا رب اللہ ہے لیکن اللہ تے مکمل بھروسہ تے توکل نہیں، مالک کائنات نے فرمایا ثم استقاموا، اللہ نو رب من لین تو بعد اس بات تے ڈٹ گئے کہ ساڈا واقعتاً ہی رب اللہ ہے، اور استقاموں دا دوسرا معنی ہے خوش ہو جانا، یعنی اللہ نو رب من کے اس بات تے راضی ہو گئے، خوش ہو گئے، سبحان اللہ سبحان اللہ، فرمایا سے لوگاں واسطے اللہ سبحان تو فرشتے اتار دے، تتنزل علیہم الملائکہ، اللہ ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون، بالکہ کائنات دا قرآن کہندے آسمان تو اللہ فرشتے اتار دینے، فرشتے آ کے اس بندے دی مدد اور تعاون واسطے یہ دائیں بائیں کھڑے ہو جاندے اور اپنی زبان جو اعلان کر دینے اللہ تخافوا ولا تحزنوا، کوئی اللہ دے پیارے اج تو بعد کسے کو ڈرنا نہیں، کسے دا خوف نہیں کرنا، اج تو بعد کوئی غم اپنے قریب نہیں آن دینا، اج تو بعد کوئی صدمہ تیرے قریب نہیں آئے گا، کیونکہ اسی اس دنیا اندر بھی تیرے یار نحن اولیاء فی الحیات الدنیا و فی الآخرہ، اسی ایتھے بھی تیرے معامل، اسی ایتھے بھی تیرے یار تے ویلی، اسی ایتھے بھی تیرے مددگار تے معامل، سبحان اللہ سبحان اللہ، اسی ایتھے بھی تیریاں حفاظت کرنے والے سکیورٹی گارڈ، اور روز محشر قیامت والے دن بھی اسی تیرے معامل ثابت ہوواں گے، سبحان اللہ سبحان اللہ، اے اپنی زبان نال کہندے نے اللہ تخافوا ولا تحزنوا، عام طور تے میرے تیرے معاشرے اندر خوف اور غم ایکو چیز دے دو نام نے، لیکن یارو اللہ ذو الجلال نے قرآن اندر خوف بھی غم بھی دونوں ایک آیت اندر ذکر فرمائے نے، ایدہ مطلب ہے غم دا ہور معنی ہے، خوف دا ہور معنی ہے، اور یقیناً اسے طرح ہے غم ہور چیز نو کہیں دینے، خوف ہور چیز نو کہیں دینے، خوف وہ ہوندے جڑا غیر واللو ہوئے، خوف وہ ہوندے جڑا اپنی جان واللو ہوئے، اور غم وہ ہوندے جڑا غیر واللو ہوئے، جڑا کسے دا صدمہ لگ جائے، کسے دا دکھ لگ جائے انہوں غم کہندے نے، جڑا اپنی جان واللو ہوئے انہوں خوف کہندے نے، سبحان اللہ غور کرنا ذرا توجہ کرنا، میں جڑی بات کرنا چاہنا، جدو بندہ دنیا چھوڑ کے جائے گا نا، دنیا چھوڑ کے جان تو بعد یہ جدو دنیا تو جان لگ دے آخری لمحات ہوندے نے، سبحان اللہ، یہ بندہ دنیا تو جا رہے ہے، اللہ اکبر اللہ، یہ رشتہ دار عزیز اقریبا سارے جوانے، سبحان اللہ غور نال توجہ نال بات سماعت فرمانا، یہ سارے رشتہ دار دی اولاد دی بیوی دے والدین
حنین بھائی سارے رشتہ دار دے قریب کھڑے نے. اللہ اکبر. ہر بندہ ہی پریشان نظر آتا ہے, لیکن جڑے بندے دی روح نکل رہی ہے انہاں سارے نالوں زیادہ پریشان ہے. اج مر جاواں گا پتہ نہیں کی بنے گا, قبر دے حالات کیسے ہون گے, روز محشر میرے نال کی بیتے گی. اللہ اکبر یارو سننا ذرا توجہ دے نال. مالک کائنات دا قرآن کہندا ہے اے فرشتے اینو اعلان کر دیو اللہ تخافوا ولا تحزنوا. دو گلاں بندے دے ذہن اندر ہوندیاں نے, میں مر جاواں گا قبر اندر میرا کی بنے گا, میں مر جاواں گا مرن تو بعد میرے نال کی بیتے گی, میں نہیں جاندا کی ہوئے گا میرے نال. اور دوسری بات یہ ہوندی ہے میرے ٹر جان تو بعد میرے بچیاں دا کی بنے گا, میرے ٹر جان تو بعد میریاں بیٹیاں میرے بیٹیاں دا تحفظ کون کرے گا, میرے ٹر جان تو بعد انہوں کما کے کون کھلائے گا, میرے ٹر جان تو بعد میرے والدین دی خدمتاں کون کرے گا, میرے ٹر جان تو بعد میری بیوی نو میرے والا پیار تے محبتاں کون ادا کرے گا. سننا ذرا توجہ دے نال. فرشتے کہندے نے اللہ تخافوا ولا تحزنوا. ایک اپنی جان دا ڈر اگے جا کے کی بنے گا, ایک اپنے رشتہ داراں دا غم میں انہاں دا کی بنے گا. فرمایا لا تخافوا ولا تحزنوا, نہ اپنی جان دا خوف کر نہ اپنے رشتہ داراں دا غم کر. سبحان اللہ سبحان اللہ. تیری جان واسطے کی داد ہے. وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنتُمْ تُوعَدُونَ. تیری ٹر جان تو بعد اللہ نے تیرے واسطے جنت بنا رکھی ہے. سبحان اللہ سبحان اللہ. تو چلا جائے گا اللہ تو تینوں جنت عطا کر دیں گے, اور تیری جان تو بعد تیری اولاد دی حفاظت عرش والا آپ کرے گا. سبحان اللہ سبحان اللہ. ایسا عظیم عمل ہے. ایک دن میرے پاک نبی پیارے محمد صلی اللہ علیہ وسلم, محمد کریم صلی اللہ علیہ وسلم کا پیارا صحابی جناب سفیان بن عبداللہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی کو لایا. آکے کہندا سونے محبوبہ میں کوئی گل پوچھنا چاہنا. آقا سونے کوئی ایسا کام دسو, ایسا عمل دسو جڑا میں کر لواں اج تو بعد تواڈے تو بعد مینوں کسے ہور کولوں پوچھن دی لوڑ نہ پے, وہ عمل میری نجات واسطے کافی ہو جائے. ایسا کام دسو جڑا کم میں کر لواں اللہ مینوں جنت دا مہمان بنا دے. میرے تیرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا نے کی فرمایا. آپ فرما دے نے قل آمنت باللہ ثم استقم. اوہ میرے پیارے سفیان, اگر ایسا عمل پوچھنا چاہنا ہے جڑے عمل تو بعد کسی شے دی لوڑ نہ پے, پھر میرے پیارے ایک جملہ اپنی زبان تو جاری کر لے. آمنت باللہ, میں اللہ تے ایمان لے آیا, میں اللہ نو اپنا رب من لے آئے. اور رب اللہ, قرآن کہندے میرا رب اللہ ہے. میرے پاک نبی انہوں نصیحت پہ کر دینے تو یہ کہہ دے میں اللہ تے ایمان لے آیا. ثم استقم, یہ جملہ کہنے تو بعد اس جملے تے ڈٹ جا. میں نے میرے اللہ دی کبریائی دی قسم ہے اے میرے پیارے سفیان, اج تو بعد تینوں کسے ہور شے دے پوچھن دی لوڑ ہی نہیں پینی. اللہ اس جملے دی برکت نال تینوں جنت دا مہمان بنا دے گا. آسمان دے فرشتے تیرے تحفظ واسطے زمین دے اتر آن گے. سبحان اللہ سبحان اللہ. آؤ ذرا توجہ کیجیے, ایسیاں بڑیاں گلاں نے, ایسے بڑے اعمال نے جڑے اعمال کرن دے نال آسمان دے فرشتے تحفظ واسطے اتر آوندے. میں چند اعمال دی طرف اشارہ کرنا چاہنا. میرے تیرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا نے فرمایا ایک بندہ میدان اندر جنگل بھی آبان دا علاقہ ہے. حضرات سننا ذرا توجہ دے نال. دور دور تک کوئی بندہ بشر نظر نہیں آوندا, دور دور تک کوئی پنڈ دیہات کوئی شہر نظر نہیں آوندا. جنگلات دا علاقہ ہے, ویرانہ جے علاقہ بھی عوام دے علاقے اندر. میرے پاک نبی فرماندے نے ایک بندہ اوتھے پھردے ویرانے اندر کلا تن تنہا. انہاں آسمان ول ویکھیے اینو سورج اشارے پہ
پیا کردا ہے ظہر دی نماز دا ٹائم ہو گیا عصر دی نماز دا وقت ہو گیا جو سورج غروب ہوندا جا رہا ہے اے دے دل دماغ اندر گھنٹی کڑکتی جا رہی ہے مغرب دی نماز دا ٹائم ہو گیا ہے عشاء دی نماز دا ٹائم ہو گیا غلام نے اندر رات گزاری ہے اے دے دل اندر خیال آیا ستارے دسے نے جنت غروب ہو گیا ہے فلاں ستارہ فلاں جگہ تے پہنچ گیا فلاں ستارہ فلاں جگہ تے پہنچ گیا یعنی فجر دی نماز دا ٹائم ہو گیا ہے اللہ اکبر اللہ اور کرنا توجہ کرنا یہ بندے نے جنگل بیابان ویران نے اندر اندازہ لگایا نماز دا ٹائم ہو گیا میرے پاک نبی علیہ الصلوۃ والتسلیم نے کی فرمایا آپ فرماتے ہیں اذا کان الرجل بارض قیل فحانت الصلاة فلیتوضا وان لم یجد ماء فلیتمم اے اللہ میں صدقے جاواں میرے پاک نبی فرماتے ہیں اس بندے نے وضو کیتے اگر پانی نہیں ملیا انہیں کوشش کیتی ہے پانی تلاش کرن دی پانی تلاش کر کے وضو کیتے اگر جنگلات اندر ویرانے اندر پانی نہیں ملیا انہیں مٹی تے ہاتھ مار کے تیمم کر لیا تیمم کر کے اللہ ذوالجلال دے حضور کھڑا ہو گیا نماز واسطے کھڑا ہو گیا میرے تیرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے فَإِنْ أَقَامَ صَلَّى مَعَهُ مَلَكَانِ انہیں جناب وضو کیتے تیمم کیتے نماز واسطے کھڑا ہو گیا ہے انہیں اقامت کہی ہے اقامت کہہ کے نماز شروع کر دی تھی میرے پاک نبی فرماتے نے کرامن کاتبین جڑے دو فرشتیاں دی اللہ پاک نے ڈیوٹی لائی ہے اے نال نہ رہنے 24 گھنٹے اے بندہ انہاں دا امام بن جاندا ہے کرامن کاتبین دے مقتدی بن جاندے نے سبحان اللہ سبحان اللہ اللہ اسی ذات نال اس وقار نال نوازے نے اے فرشتیاں دا امام بن جاندا ہے سبحان اللہ اگر انہیں اقامت کہہ کے نماز پڑھی ہے تے دے دوویں فرشتے کرامن کاتبین دے نال نماز پڑھ دے نے آگے سننا حدیث پاک دے الفاظ میرے پاک نبی فرماندے نے وَإِنْ أَذَّنَ وَأَقَامَ صَلَّى خَلْفَهُ مِنْ جُنُودِ اللَّهِ لَا يُرَى طَرَفًا میرے پاک نبی نے فرمایا اگر انہیں جنگلات اندر بھی ابانے اندر اذان کہیے اذان کہہ کے پھر اقامت کہہ کے نماز شروع کر چھڑی میرے پاک نبی دی حدیث مبارکہ الترغیب الترہیب دی اندر محبوب کبریا دی حدیث 183 نمبر ترغیب دی جلد 183 نمبر صفحے تے موجود ہے میرے پاک نبی فرماتے نے اس بندے دی امامت اندر اتنے فرشتے اللہ سبحان تو اتار دیندا ہے اتنے فرشتے اتار دیندا ہے اللہ ایک بہت بڑا اللہ لشکر اتار دے جڑا لشکر دی امامت اندر نماز پڑھدا ہے وہ کتنا بڑا لشکر ہوئے گا لا یرا طرفاؤ ادھر سجے ویکھو تے کدے جناب خالی جگہ نظر نہیں ہوندی کھبے ویکھو گے خالی جگہ نظر نہیں ہوندی جتھوں تک نظر جائے گی فرشتے ہی فرشتے نظر آؤں گے سبحان اللہ حد نگاہ تک فرشتے ہی فرشتے کھڑے ہوں گے اتنی فرشتوں کی تعداد کا امام بن جائے گا سبحان اللہ اگلی گل ذرا محبت اور پیار دے نال سننا اگلے الفاظ کنز الامہال اندر 2093 نمبر حدیث سے ہوندے نے میرے پاک نبی نے فرمایا یرکعون برکوعہ ویسجدون بسجودہ ویؤمنون علی دعائی جدے رکوع کرے گا اے فرشتے ایدی امامت اندر رکوع کرنگے جدو یہ سجدہ کرے گا اے فرشتے ایدی قیادت اندر سجدہ کرنگے جدو نماز و فارغ ہویا اے میں جناب اللہ ذوالجلال کو لوگ کچھ منگے آئے دعاواں کیتیاں نے التجاواں کیتیاں نے اپنا دامن پھیلائے ہاتھ چکے آئے اللہ ذوالجلال کو لوگ کچھ منگ دے پیا اے میرے اللہ میں فلانی شے عطا کر دے اللہ میں فلانی شے عطا کر دے اللہ میں فلاں عطا کر دے اللہ میں بڑا دکھیاں میرے دکھ دور کر دے اللہ میں بڑا پریشان ہوں میری پریشانیاں دور کر دے اے میرے مال کا میں بے روزگار عطا کر دے اللہ میں مریض ہوں بیمار ہوں میرے دکھ دور کر کے میں شفاواں عطا کر دے میرے پاک نبی فرما دے وَيُؤَمِّنُونَ عَلَى دُعَاءِ میرے پاک نبی فرما دے نے اے دعاواں کردہ جا رہے ہیں فرشتیاں دا لاؤ لشکر ایدیاں دعاواں تے
آمین کہندا جا رہا ہے. سبحان اللہ سبحان اللہ. اوے چلیا تیری دعا اندر شک ہو سکتا ہے پر فرشتیاں دی کیتی آمین اندر شک نہیں ہو سکتا. تیرے خلوص اندر شک ہو سکتا ہے فرشتیاں دے خلوص اندر شک نہیں ہو سکتا. تو دعا کرے جبریل آمین آکھن, تو دعا کرے میکائیل آمین آکھن, تو دعا کرے کرام کاتبین آمین کہن, تو دعا کرے اسرافیل آمین آکھن, تو دعا کرے آسمانی ملائکہ نوری فرشتے اللہ ذوالجلال دی نورانی فوج آمین آکھے, تو امام بن کے دعا کرے فرشتے تیرے مقتدی بن کے آمین کہن. امام نال دسی حاجت پوری ہوئے گی کہ نہیں؟ بولو خطرہ ہوئے گی کہ کنیا کو دانا دیں دے ہو جی, اور کنیا کو ادانا دیں دے ہو, کنیا کو نمازاں دا اہتمام کر دے ہو. یہ مطلب صرف یہی نہیں کہ بندہ جنگل بیابان ویرانے چوبے تے پھیری پڑھنی ہے, تے شہر چوبے تے پھر معاف ہے, اور دیہات چوبے پھر معاف ہے, جے سوسائٹی کالونی ٹاؤن اندر رہندا ہوئے پھر معاف ہے. نہیں, یہ معنی ہے کہ نماز دی اہمیت نہیں ہے. جڑا بندہ نماز میں اتنی اہمیت دیندا ہے جنگل بیابان چ ہو کے ویرانے چ ہو کے تنہا ہو کے جتھے دنیا نام دی کوئی چیز نہیں, بشر نام دی کوئی چیز نہیں, دنیا دی کوئی سہولت نہیں, ویرانے بیابانے اندر ہے, اتھے بھی اپنے مالک نو نہیں بلایا, رب نے اتھے یہ اعزاز عطا کیتا ہے. تے جڑا باقاعدگی نال جماعت نال آ کے پڑھے گا, جڑا باقاعدگی نال اذان مسجد اندر دے گا, جڑا باقاعدگی نال اہتمام کر کے وضو کر کے وقت پہ آ کے نماز پڑھے گا, اودا اعزاز کتنا ہوئے گا بھائی, اوے اودا وقار کتنا ہوئے گا. میں دسنا یہ چاہنا ہے سے عمل جن عمال دے ازوان دے فرشتے اتر دے. سبحان اللہ سبحان اللہ. آؤ ذرا توجہ کیجئے, ایک اور حدیث میرے تیرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دی حدیث ہے. جناب صفوان رضی اللہ تعالی حدیث پاک دے راوی نے میرے پاک نبی دا پیارا صفوان, جناب صفوان ملک شام اندر چلے گئے. ملک شام اندر سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ دا گھر, جناب صفوان رضی اللہ تعالی عنہ جناب ابو درداء دے گھر گئے. ابو درداء نال ملاقات کرنا چاہتے سن, ابو درداء نال ملنا چاہتے سن. ابو درداء دے دروازے تے دستک دیتی ہے. ابو درداء دی بیوی سیدہ ام درداء کے لیے نے کون فرمایا میں صفوان, میں ابو درداء نال ملاقات واسطے آیا, خیر تے ہوئے جی جی میں ملاقات کرنا چاہنا, میں ابو درداء نال ملنا چاہنا. ابو درداء میرا دوست ہے, میرا یار ہے, میرا بیلی ہے, ابو درداء میرا دینی بھائی ہے, میں ملنا چاہنا. کیوں خیر تے ہوئے فرمایا میں حج تے جانا ہے, میں جانا حج تو پہلے پہلے ابو درداء نال ملاقات ہی کر لواں. سبحان اللہ سبحان اللہ. اے لوگو سننا ذرا توجہ دے نال, سیدہ ام درداء کے دیاں نے ابو درداء تے گھر کوئی نہیں لیکن تسی حج تے جا رہے ہو, میری ایک درخواست ہے التجا ہے. جناب صفوان کہندے نے کی درخواست ہے؟ سیدہ ام درداء کے دیاں نے جناب صفوان ابو صفوان تسی جا رہے ہو بیت اللہ دا حج کرن لئی, اوتھے جا کے اللہ کولوں ساڈے واسطے دعا کرنا, اللہ کولوں درخواست کرنا, اللہ سنو خیراں تے برکتاں عطا کر دے, اللہ سنو بھلائیاں تے رحمتاں عطا کر دے, اللہ صحت و عافیت تے تندرستی عطا کر دے, اللہ سنو دکھاں تو محفوظ فرما لے. ساڈی درخواست نوٹ کر کے لے جاؤ, ساڈے واسطے دعا کرنا, کیونکہ میرے پاک نبی نے فرمایا ہے سیدہ ام درداء جناب صفوان نو دستیاں نے پئیاں کہ میرے پاک نبی دی حدیث ہے, آپ نے فرمایا دعوت المرء المسلم لأخیہ بظہر الغیب مستجابہ. میرے پاک نبی نے فرمایا ہے جدوں کوئی بندہ اپنے کسی مسلمان بھائی واسطے او دی غیر موجودگی اندر, او دا مسلمان بھائی کول کوئی نہیں, او دے قریب کوئی نہیں, او دی غیر موجودگی اندر او دے واسطے دعا کر دے. جویں تسی دعاواں کرو ہفتے والے دن, تسی دعاواں کرو اتوار والے دن, تسی دعاواں کرو سوار منگل بدھ جمعرات والے دن میرے واسطے, میں اوتھے دعاواں کراں تواڈے واسطے, او تواڈے باقی رشتہ دار جڑے دور دراز دے علاقے اندر رہندے نے او دعاواں کرن تواڈے واسطے, تسی ایتھے بیٹھ کے دعاواں کرو انہاں واسطے. اللہ سننا ذرا توجہ دے نال, میرے پاک نبی دی حدیث سیدہ ام درداء سنا رہی ہیں نے
دعوت المرء المسلم لأخيه مستجاب. سیدہ ام دردہ کہندیاں نے جیڑا بندہ اپنے کسی مسلمان دی غیر موجودگی اندر او دے واسطے دعا کر دے اللہ دی دعا کدے بھی رد نہیں کر دے, ضرور قبول فرما لیندے نے. اور اگلی گل سننا, جدو بندہ دعا کر رہے ہوندے اینڈ کر کے نے دامن چکیا ہے اللہ میرے فلانے بیلی نو, اللہ میرے فلانے رشتہ دار نو, اللہ فلانے مسلمان نو, تسی ایتھے بیٹھ کے کشمیریاں واسطے دعا مانگو, ایتھے بیٹھ کے فلسطینیاں واسطے دعا مانگو, ایتھے بیٹھ کے تسی مظلوم ملک اندر مسلماناں کسے مسلماناں واسطے دعا کرو. اللہ اکبر. اللہ محبوب نے فرمایا عند رأسه ملک موکل کلما دعا لأخیه بخیر قال الملک الموکل به آمین. سبحان اللہ سبحان اللہ. میرے پاک نبی علیہ السلام نے فرمایا, محبوب کبریا نے فرمایا اے دعاواں کردا ہے اے دے سر دے قریب اللہ آسمان دے فرشتہ نازل کر دیں گے, اے دے سر دے بالکل قریب کھڑا ہے, اے دعاواں منگدا ہے پیا. جدوں بھی دعا منگدا ہے اپنے کسی مسلمان بھائی واسطے اے دے قریب کھڑا ہونے والا فرشتہ کی کہندا ہے آمین ولک بالمثل ولک بالمثل ولک بالمثل. اللہ تیریاں دعاواں قبول کرے تے جویں او دے واسطے منگی آئی اللہ تینوں بھی عطا کرے. جو او دے واسطے منگی آئی اللہ تینوں بھی, تہاڈا نہیں لگدا دل پیا کردا اللہ تانوں بھی, اللہ تانوں سارے نوں بیت اللہ دا حج کروا دے. تو کدو ذرا تہاڈی میرے واسطے تے میری تہاڈے واسطے اللہ تانوں بیت اللہ دا. اما جی کہندیاں نے سونے سنے حج واسطے جا رہے ہو, ساڈے واسطے کی کرنا ہے, ساڈے واسطے کی کرنا ہے, دعا کرنی ہے. میں پریشان نہ ہویا کرو, مہنگائی دا دور ہے, حج بہت مہنگا ہو گیا, جڑیاں قیمتاں اندر حج ہوندا سی اج اس قیمت نوں عمرہ پہنچ گیا ہے. ہاں عامی بندے دا اوتھے جانا ممکن نہیں, ہر بندہ نہیں جا سکتا اس مہنگائی دے دور اندر. نہیں نہیں پریشان نہیں ہونا, جدوں او لے جانا چاہے او کسے شے دا محتاج نہیں. اللہ ذوالجلال انہاں ٹکٹاں دا محتاج نہیں, انہاں ویزیاں دا محتاج نہیں, اللہ انہاں پاسپورٹاں دا محتاج نہیں, انہاں جہازاں تے کاراں گڈیاں بساں دا محتاج نہیں, انہاں غربتاں دا محتاج نہیں, انہاں پیسیاں دا محتاج نہیں. جدوں لے جانا جائے او آپ ہی بلا لیندا ہے, ایسے وسائل بناوندا ہے, ایسے وسائل دے نال جھٹ لگدا ہے کہ بندہ اوتھے پہنچ جاندا ہے. اے میرے اللہ دیاں قدرتاں نے, لیکن دل اندر جذبہ ہونا ضرور ہے. جیڑا بندہ دل اندر جذبہ رکھدا ہے اللہ انہوں بیت اللہ دا حج ضرور کرائے گا. کہو انشاءاللہ. جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے, سارے رکھ دیو, سارے رکھ دیو ماشاءاللہ. جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے او کدے نہ کدے مہمان مدینے دے. آج نہیں دی اگلی حکومت اندر صحیح, اے مہنگائی دا دور ہے, اس تو بعد صحیح, وہ نہیں دی اس تو بعد صحیح, وہ 20 سالاں چ نہیں دے 40 سال دی عمر اندر, 40 سالاں چ نہیں دے 50-60, وہ کدے تے اللہ بلائے گا انشاءاللہ. تیرا کم میں اندر دے جذبے نو بیدار رکھنا, اندر دی تڑپ نو بیدار رکھنا. جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے, جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے او کدے نہ کدے مہمان مدینے دے. سنے آئے مدینے دے جدوں پہلی نظر پوے, اللہ کو دعا کرنا سارے نوں اللہ موقع نصیب کرے. سنے آئے مدینے دے, سنے آئے روزے دے جدوں پہلی نظر پوے, دل کردا اے ہو جائے قربان مدینے دے. اللہ تم سارے مکے دا مہمان بنائے, اللہ مدینے دا مہمان بنائے, اللہ رج رج
زمزم پلائے، اللہ زمزم نال نہانا نصیب کرے۔ سننا ذرا توجہ دے نال، میں عرض کر رہا سا اما جی فرماندیاں نے دعا کرنا، کیونکہ نبی پاک نے فرمائے جڑا کسی واسطے دعا کردا ہے اللہ فرشتے اتار دیندا ہے، او دے واسطے دعا کردے نے، نالے کہندے نے آمین ولک بالمثل، او دے حق اندر جو کیتی ہو اللہ او بھی قبول کرے، تے جو او دے لئی منگیا ہے اللہ او تینوں بھی عطا کرے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک اور گل سننا ذرا، اما جی ام دردہ رضی اللہ تعالیٰ عنہ پھر کہندیاں نے وے صفوان جاندیاں جاندیاں ایک اور گل بھی سن لو، جی ماں جی کی کہنا چاہندی ہو؟ اما جی ام دردہ کہندیاں نے میرے شوہر ابو دردہ جی دی ملاقات واسطے آئے ہو، میرے شوہر ابو دردہ جنوں ملن واسطے آئے ہو، جناب ابو دردہ دے ٹوٹل 360 بیلی نے، 360 دوست یار نے، 360 دینی بھائی نے، 360 مسلمان او دے بھائی نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جنہاں نال میرے شوہر ابو دردہ دا دل لگے، میں دیکھے جناب ابو دردہ جدوں بھی تو نماز پڑھ دے انہاں 360 واسطے دعا کر دے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ او 360 دے حق اندر دعا کر دے تے 360 دفعہ اوہی دعا میرے ابو دردہ دے حق اندر قبول ہو جاندی۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے ذرا میں دسنا چاہنا کیڑے عمل دے فرشتے اتر دے نے، اور میں تیسرے عمل وال اشارہ کراں۔ میرے تیرے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دا صحابی ہے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حدیث پاک دے راوی نے جناب ابو ہریرہ کہندے نے ایک دن میرے پاک نبی دے کول ایک بندہ آیا، ایک شخص آیا میرے پاک نبی دے کول آ کے کہندے سونے میں کوئی عرض کرنا چاہنا، کوئی شکایت لگانا چاہنا، سونے کو دلی دکھڑا شیئر کرنا چاہنا۔ فرمایا میرے پیارے کی کہنا چاہنا ہے؟ کہندا ان لی قرابتن اصلهم ويقطعوني وأحسن إليهم ويسيئون إلي وأحلهم عنهم ويجهلون علي، فقال لئن كنت كما قلت فكأنما تسفهم الملة ولا صحیح مسلم دی 2558 نمبر حدیث ہے، 55 صحیح مسلم دی۔ میرے تیرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا نوا کے کہندے سونیا ایک گل بڑی پائیدار ہے، اپنے اپنے کلیجے تے ہاتھ رکھ کے ذرا سننا، برداشت نہیں ہونے والی، برداشت ہونے والی گل نہیں جے، ذرا کلیجیاں تے ہاتھ رکھ کے سننا۔ میرے پاک نبی دا فرمان کتنا سخت ہے، آپ کے کہندے سونیا میرے کئی رشتہ دار ایسے نے، ان لی قرابہ، میرے کئی قرابتار ایسے نے، میرے کئی رشتہ دار ایسے نے، سونیا آسلوہم میں انہاں نال صلہ رحمی کرنا، وَيَقْتَعُونِي او میرے قطع رحمی کر دینے، میں انہاں دے نیڑے ہونا چاہنا، او میں نو دور کرنا چاہن دینے، آقا سونیا میں قریب ہونا، او میں نو تکے مار دینے، میں شادیاں غمیاں دے بولانا، او میں نو دور سٹنا چاہن دینے، آقا سونیا میں قریب ہونا، سلام لینا میں نو جواب نہیں دین دے، اصلہم وَيَقْتَعُونِي محبوب جی میں صلہ رحمی کرنا اور میں نل قطع رحمی کر دینے، وَأَحْسِنُ إِلَيْهِمْ اے میرے پاک نبی جی میں انہاں نال حسن سلوک نال پیش ہونا، وَيُسِيئُونَ إِلَيَّ او میرے نال برا سلوک کر دینے، میں چنگا سلوک کرنا، او میرے نال برا کر دینے، میں انہاں واسطے دعاواں کرنا، او میرے واسطے بد دعاواں کر دے، میں انہاں دے رستے صاف کرنا، او میرے رستے اندر کانٹے بچھا دینے۔ محبوب جی میں بڑا پریشان ہاں، وَأَحْلُهُمْ عَنْهُمْ وَيَجْهَلُونَ عَلَيَّ میں انہاں بارے نرم گوشہ رکھنا،
وہ میرے بارے سخت گوشہ رکھ دینے میں مردواری کرنا سونیا او میرے نال جہالت برت دینے مینوں انج لگدا ہے جویں پرلے درجے دے اجڑ تے جاہل ہون حالانکہ پڑھے لکھے سنجیدہ لوگ نے لیکن میرے تو بڑی نفرت کر دینے میرے پاک نبی علیہ السلام نے کی فرمایا آپ فرماندے نے لا ان کنت کما قلت اے میرے پیارے بندے اے میرے پیارے صحابی اے میرے پیارے پروانے اگر گلاں ایویں نہیں جویں تو آکھیاں نے اگر حقیقت انجی ہے جویں تو آکھی ہے پھر سن لے فکانما تصفهم الملا انج لگدا ہے جویں گرم گرم مٹی دے بک پر پر کے انہاں دے منہ اندر پائی جانا ہے اللہ اکبر اللہ اگلی گل بھی سننا فرمایا والا یزال معک من اللہ ظہیر انہاں دا جدوں تک کہ رویہ تیرے نال انج رہے گا تیرا رویہ انہاں نال جدوں تک انج رہے گا جویں تو دسیا ہے اودوں تک آسمان دی ایک فوج تیری مدد واسطے تیرے تعاون واسطے اور انہاں لوگوں نوں جواب دین واسطے تیرے مسئلے دعاواں کرن واسطے انہاں لوگاں دے خلاف دعاواں کرن واسطے آسمان دی ایک فوج اللہ دی زمین تے اتری رہے گی ما دمت علی ذالک جدوں تک یہ تہاڈا معاملہ انج رہے گا اودوں تک وہ فوج زمین تے تیری مدد واسطے اتری رہے گی سبحان اللہ سبحان اللہ ہن دا نظر مارو سارے ساریاں دے سارے راضی نے ماشاءاللہ سارے دے سارے راضی نے آپاں سارے دے راضی ہاں نہیں آواز آ رہی اوے آپاں اپنے سارے دے راضی ہاں نہیں ٹھڈوں نہیں اتوں اتوں انجی ہے نا اوے بہتیاں نال نہیں بندی کئیاں دی سکیاں بھراواں نال نہیں بندی کئیاں دی ماں پیو نال نہیں بندی او کئیاں دی پتراں نال نہیں بندی انج نہیں صلہ رحمی بڑا سنگین معاملہ ہے کدے موضوع بیان کریں گے الگ طور تے اج جڑی بات عرض کرنا چاہنا ایک بندہ صلہ رحمی کردا ہے اگلا نو قبول نہیں کردا ایدی مدد واسطے او دے خلاف آسمان تو فرشتے اتر ہوندے نے کیوں بھئی آج صلح کرو گے روسیاں نال پکی گل ہے کسی دے بارے اولی مولوی جی اے دے بارے نہ مینوں کیا جے اے بندہ بڑا 2.5 نمبر ہے 2 نمبر بھی نہیں اے جی بڑے جادو کرواندا ہے ساڈے خلاف اے نے انج کیتا ہے نے اونج کیتا ہے نے یہ کیتا ہے نے وہ ساڈے خلاف بڑے جناب منتر شنتر پڑھدا ہے اے فلانے جادوگر کول جاندا ہے فلانے پیر کول جاندا ہے اے نے انج کرواتا ہے میرا کاروبار نے بند کروا چھڈیا ہے میرے فلاں جگہ تو بچی دا بچے دا رشتہ توڑوا چھڈیا ہے اے نے میرا گھر برباد کر میں نہیں اے دے نال بولنا مولوی نہ کہہ دے مولوی جی ہاں اگرچہ میرا بھائی ہے اگرچہ میری بہن ہے اگرچہ میرا چاچا اور ماما ہے قاری جی میں نہ آکھیا جے میں دے نال صلح نہیں جے کرنی ہے بندہ صحیح نہیں جے یہ 2 نمبر بندہ جی یہ دے نال نہیں میں کرنی جے صلح یہ ٹھڈوں پاک نہیں میرے بارے اور نہیں اے لتاں اوتے کر لے سر تھلے کر لے تیرا نقصان نہیں کر سکتا رب کبریا دی قسم ہے جدوں تک اتوں نہ لکھیا جائے تیرے مقدر میں اے پٹھا بھی لٹک جائے ساری دنیا دے جادوگر ساری دنیا دے پیر ساری دنیا دے منتر والے ٹونے کرنے والے لیا کے تیرے گھر بٹھا دے وے تیرا واڑ بھی ونگا نہیں کر سکتے جے اتوں نہ ہوئے گا تے جے ربوں لکھیے کہ ساری دنیا روکنا چاہے روک سکتی کیوں جی مثال دے طور تے کسی مکان دا لینٹر گرن لگا ہوئے سارے آ کے تھلے سر دے دے نہیں ڈگن دینا کی کیا روک لین گے سوال ہی نہیں پیدا ہوندا جے انہیں لکھیا نہیں ڈگنا ہے تے انہیں ڈگنا ہی ڈگنا ہے وہ جڑے سر دین گے وہ بھی جان گے لینٹر نہیں رکنا جو انہیں ڈگنا ہے تے جی انہیں کھڑا ہونا ہے تے سارے ستون کر لو تھلو ساریاں دیواراں کر لو جو اتو آرڈر نہیں آیا تو انہیں تھلے ہونا لو جی بخاؤ پورے آسمان دے تھلے کوئی ایک تھم ہوئے کوئی ستون ہوئے کوئی دیوار بخاؤ آج تک کوئی سائنسدان کوئی پڑھیا لکھیا کوئی دانشور اتھوں تک پہنچیا ہوئے کہ آسمان ستوناں تے کھڑا ہے دیواراں تے کھڑا ہے آسمان جڑا لینڈر کوئی نہیں ہوتے جڑی چھت کوئی نہیں اس کائنات اندر اور وہ جتنی حسین خوبصورت ترین چھت بھی اور تھلے جڑی اللہ نے تہواں بن کے بدلاں دیاں جڑی سیلنگ کیتی ہے اے جڑی پیاری سیلنگ بھی کوئی نہیں بتاؤ میں کدے سیلنگ دا رنگ ہی لے کے تھلے ڈگیا ہوئے کدے ویکھیا کسے نے کیا جی کدے پڑھیا کسی نے کسی کتاب جو فلاں جگہ تے لکھیا ہے سوال ہی نہیں پیدا ہوندا جے او نہ آرڈر دے تے کچھ ہوندا اوے کچھ نہیں ہوندا
मक्का दे मुशरिकां ने बड़ा जोर लाया, फिरौन ते ओदे जादूगरां ने बड़ा जोर लाया, पर मूसा अलैहिस्सलाम दी वो सोटी नूं हरा नहीं सके। वड्डे वड्डे जादूगरां जादू कीते, सोटा सुटिया, सप बन के सारे जादू नूं खा गए। जिन्ने जादूगर आए सन सारे सजदे पै गए। फिरौन कहंदा लत्तां वड़ देंगा, हाथ वड़ देंगा, सूली चढ़ा देंगा, पुठा टंग देंगा, छोटे ला देंगा, मोछे पा देंगा, सिर मुंड देंगा, गटर च तुन देंगा, मैं जनाब तुहानूं तारे खा देंगा, नानी याद करा देंगा, छड़ दो मूसा नूं। कहंदे ने जो करना ही कर ले, हुण मूसा दा रब छुटदा। आए ते सी मूसा नूं हराउण लई, आए ते सी मूसा नबी नूं थल्ले लाउण लई, आए सी मूसा नबी ते अपना वार करन लई, आए सी मूसा नबी नूं झूठा करन लई। सारी हुकूमत उहदे खिलाफ है, बादशाह समेत, चेलियां समेत, वजीरां समेत, जादूगरां समेत, रियाया समेत सारे खिलाफ ने। कल्ला मूसा मुकाबले च आया अलैहिस्सलातु व तस्लीम। रब ने जिताया कि नहीं भाई? और ईमान इनू कहंदे ने, भरोसा इनू कहंदे ने, तवक्कल इनू कहंदे ने, अल्लाह दे नाल यारी ते प्यार इनू कहंदे ने। उत्थे भी डोले नहीं, फरमाया ला तखफ वला तहज़न। मूसा डरना नहीं, खौफ नहीं करना। सोटा सुट के फिर साडी कारीगरी वेखना, फिर साडी कुदरत वेखना, साडे काम वेखना, तेनू बचांदे किवें आ, उन्हां नू मरवांदे किवें आ, और तेनू एक तो तेरी फौज बनांदे किवें आ। बना के विखाइए कि नहीं भाई? दूर दूर तो जादूगर लेके आया सी मूसा नबी नूं हराउण लई, वो सारे मूसा दे बन गए। फिरौन उधर, ये फौज इधर, अगे फिरौन भी उधर सी ते फौज भी उधर सी, मूसा करीम कल्ले इधर सन। हुण फौज मूसा करीम दे दाएं बाएं खड़ी है, फिरौन उधर बेईमान कल्ला अपने वजीरां च खड़ा है। की ख्याल है? करोगे इंशाअल्लाह? पक्की गल है? मैं अगली गल शुरू करा, टाइम ते हो गया। इमाम औलंबिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम गल्लां बड़ियां ने, तकरीबन 18-19 अमल लेके आया। 18-19 ऐसे अमल जिन्हां अमल दे करन नाल आसमान दे फरिश्ते उतरदे ने। सुभान अल्लाह, सुभान अल्लाह। लेकिन इंशाअल्लाह वक्त दा भरपूर ख्याल रखांगा, वक्त ते जुमा मुकम्मल होएगा। रह गए ते तुहाडे नसीब, सुने गए ते तुहाडे नसीब। मेरे पाक नबी ने फरमाया कि बंदा बीमार हो जांदा है, बीमार दी तीमारदारी वास्ते तुसी बीमार कोल जांदे हो, 2-4 मिनट 5 मिनट 10 मिनट अद्धा घंटा बीमार दे कोल बैठदे हो, हाल हवाल पुछदे हो, कोई मुठियां छुट्टियां भरदे हो, दुआवां देंदे हो। अस्सलाहुल्लाह अल अज़ीम रब्बुल अर्शिल अज़ीम अन यशफियक। मैं अल्लाह अज़ीम कोलों दुआ करना, अज़ीम अर्श वाले रब कोलों सवाल करना, अल्लाह तेनू शिफा अता फरमा दे। परेशान नहीं होना, अल्लाह तेरी बीमारी नू तेरे वास्ते नजात दा जरिया बनाएगा। तुसी ओनू दिलासा देंदे हो। मेरे पाक नबी फरमांदे ने अल्लाह आसमान तो 70,000 फरिश्ते उतार देंदा है। ये 70,000 फरिश्ते अगर ये सुबह दे टाइम आया है बीमार कोल ते शाम तक ये वास्ते रहमत बख्शे दियां मगफरत दियां दुआवां करदे ने, और अगर शाम दे टाइम आया ते अगली सुबह तक वो फरिश्ते ये वास्ते दुआवां करदे ने। सुभान अल्लाह, सुभान अल्लाह। यानी जदों भी आएगा उस तो अगले 12 घंटियां तक 70,000 फरिश्ते ये की करनगे? जाओगे बीमारों की तीमारदारी लई? ना जी मौली जी बड़ा औखा काम है, बीमार को जाइए पहले तो टाइम कढ़ना पैंदा है, काम छड़ना पैंदा है, दुकान छड़नी पैंदी है, फिर बंदा बीमार को जाए तो खाली हाथ होंदी चंगा नहीं लगता, कोई फ्रूट श्रूट लैके जाना पैंदा है, फिर जो वापस आए तो तां भी चंगा नहीं लगता, कोई 100-500,000 देना ही पैंदा है। ये गल चंगी नहीं। इस वास्ते साडा दिल नबी पाक फरमाते ने जदों तक ਉਹਦੇ कोल बैठा रहेगा उदों तक जन्नत दे विच बैठा है ते उथों उठ जाण तो 12 घंटे बाद तक 70,000 फरिश्ते दे वास्ते दुआ करनगे। ईमान नाल दसो हां 70,000 फरिश्तियां दी दुआ महंगी है कि 1000 महंगा है? क्यों जी? ओए 1000 दी कीमत ते औकात ते वक़्त ज्यादा है या 70,000 फरिश्तियां दी दुआ दी औकात ज्यादा है? तुहाडे हां की है? मैं तो कहना एक फरिश्ता एक दुआ कर दे एक सैकंड अंदर वो तेरे कई करोड़ों ते अरबां ते खरबां तो महंगी है। ते जे उन्हें 12 घंटे 70,000 फरिश्ते दुआ करने ही रहना है ते 1000 लग जाए, 500 लग जाए, 1500 लग जाए, ओए 2000 लग जाए, कि अल्लाह ने दौलत दी है उस गरीब बीमार का तावन कर
5000 انہوں دے 10,000 دے وہ دا علاج کروا سکنا علاج کروا دے رب کبریا دی قسم آسمانی فوج تیرے واسطے دعاواں لے اتر آئے گی وہ دعاواں تیرے لیے کرن گے تیری دنیا تے جنت بن جائے گی دن قیامت اللہ فرمان گے میں بیمار سا تو میری تیمارداری کیتی ہے حدیث پاک دے الفاظ نے میں بیمار سا تو کیتی ہے اگر نہیں کیتی تے اللہ فرمان گے میں بیمار سا تو میں نے پوچھیا ہی نہیں چلیا چل پھر پرا ہو جا میرے تو دور تے جی نے کیتی انہوں فرمان گے میں بیمار سا تو تیمارداری کیتی ہے آ ذرا گھٹ کے جب بھی باپ میرے قریب آ میں تجھے جنت دینا چاہنا اے جنت لینی جے کہ نہیں محلے چ رشتہ داراں چ اپنے ماتحت لوگاں اپنے ملازماں اپنے تعلق والیاں خیال کریا کرو کوئی بیمار ہو جائے تو دی کی کرنی ہے بیمار کرسی وقت پھر قریب ہو گیا ایک گل ہور دس کے تے میں اپنی بات مکانا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا وَمَجْتَمَعَ قَوْمٌ فِي بَيْتٍ مِّن بُيُوتِ اللَّهِ يَتْلُونَ كِتَابَ اللَّهِ وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ إِلَّا نَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةُ وَغَشِيَتْهُمُ الرَّحْمَةُ وَحَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِندَهُ صحیح مسلم دی 2699 نمبر 2699 2699 نمبر حدیث صحیح مسلم دی میرے پاک نبی علیہ السلام نے فرمایا ابو فرماندے نے ایک بندہ مسجد اندر بیٹھا ہے قرآن اگے رکھے ہے بچیاں نوں پڑھاندا ہے پیا اگے بچے بیٹھے نے قرآن پڑھ دے نے پے اے درس و تدریس دا سلسلہ ہے او پڑھ دے نے پے اے پڑھاندے نے پے اوے حافظاں تے قاریاں واسطے اعزاز دی گل ہے انہاں دے ماپیاں واسطے وقار دی گل ہے اوے سنو انہاں حافظاں تے قاریاں تے انہاں اماماں دا وقار کی ہے دین دی سود بوجھ والے دا وقار کیے اور قرآن پڑھنے والے دا شان کیے محبوب فرماندے نے بیٹھے نے مسجد اندر کلاس لگی ہے پڑھتے تے پڑھاندے نے پے میرے پاک نبی فرماندے نے نزلت علیہم السکینہ آسمان تو انہاں واسطے سکون انہاں دے دلاں اندر نازل ہو جاندا ہے کوئی پریشانی نہیں کوئی غم نہیں کوئی دکھ نہیں اللہ سارے دکھ دور کر کے سکون نصیب دے مقدر بنا دیندا ہے وغشیتہم الرحمہ اور اللہ دی رحمت تو انہاں نوں ڈھانپ لیندی ہے وحفتہم الملائکہ اور انہوں چاروں طرفوں اللہ دے نوری ملائکہ فرشتے گھیر لیندے نے انہاں دی سکوٹی واسطے فرشتے کھڑے نے اور اتوں چھت انہاں دے اللہ دی رحمت دی پے گئی دلاں اندر سکینت اللہ نے نازل کیتی اگلی گل سنو وذکرہم اللہ وذکرہم اللہ فی من عندہ تے جڑی مخلوق اللہ دے کول بیٹھی ہوندی ہے جڑے اللہ ذل جلال دے کول فرشتے ہوندے نے اللہ انہاں دا ذکر انہاں اندر کر دے نے انہاں فرشتیاں نوں اللہ دس دے نے او ویکھو میرا حافظ او ویکھو میرا قاری او ویکھو میرا دین دا طالب علم او میرا قرآن پڑھدا پیا ہے پڑھاندا پیا ہے راضی ہو جاؤ انہاں تے راضی ہو جاؤ میں بھی انہاں تے راضی ہو گیا اور گواہ بن جاؤ میں انہاں دی دنیا بھی جنت بنا چھڈی ہے انہاں دی آخرت بھی جنت بنا چھڈی ہے بچیاں نوں پڑھاؤ گے کہ نہیں اے پڑھا لو حافظ بیٹیاں نوں سکھا لو قرآن دی تعلیم بچیاں نوں تیرا بچہ مسجد اندر بیٹھا ہے معمولی نہ سمجھی پیراں تھلے فرشتیاں دے پر نے سیڑاں تے فرشتے نے جڑے راہ تے چل رہے ہو جنت دا رستہ ہے دل اندر سکون ہے اور سر دے اوپر اللہ دی رحمت دی چھت ہے اے ایتھے بیٹھا ہے ذکر اوتھے اوتے پیا ہوندا ہے تو نہیں چاہندا تیرے پتر دا ذکر اوتھے ہوے سارے دا دل کردا ہے کہ یاد کھڑے کرو جنہاں جنہاں دل کردا ہے جنہاں دے پتر ہے نے سارے نہیں میں کہندا ایک دین واسطے وقف کر دیو ایک کرو گے انشاءاللہ تے جنہاں دے نہیں نے اللہ انہاں عطا کر دے وعدہ کرو اللہ واسطے وقف کرو گے اللہ عطا کرے گا امام بخاری دی ماں نے دعا کی تھی اللہ میں پتر دے دے میں تیرے واسطے وقف کر دیاں پتر دیتا تے اکھاں چلیاں گئیاں روئی روئی رب کے سونیا پتر دیتا سی میں تے وعدہ کیتا سی تیرے دین لئی وقف کرنا ہے پتر دیتا ہی پر اکھاں نہیں دتیاں مینوں اکھاں والا چاہیے میرا پتر نبی نہ ہویا تے تیرے دین دی خدمت نہیں کر سکے گا جڑیاں تمنا تے آرزواں میں دل اندر لے کے تیرے کولوں منگیا ستی اٹھی ہے تے اللہ نے پتر دی اکھاں ٹھیک کر چھڑیاں رب نے کی بنایا اور کی بنایا
امیرُ المومنین فی الحدیث، امیر المحدثین، امام المجودین، امام المحدثین، امام الائمہ۔ اللہ نے امامہ دا امام بنایا ہے، حدیث دے محدثین دا امام بنایا ہے، اللہ نے امامہ دے سراں دا تاج بنایا ہے۔ امام بخاری نو اللہ نے او کتاب لکھن دی توفیق بخشی ہے جی ہر حدیث سے غسل کیتا ہے، ہر حدیث سے 2 رکعت نماز پڑھی ہے، ہر حدیث سے استخارہ کیتا ہے۔ ادی بخاری بیت اللہ وچ بیٹھ کے لکھی ہے، ادی بخاری روضۃ من ریاض الجنہ مدینے مسجد نبوی اندر بیٹھ کے لکھی ہے۔ کہ اللہ نے وہ وقار دیتا ہے، ہر بچہ بخاری کرتا ہے، ہر نوجوان بخاری کرتا ہے، ہر بڑھے دی زبان تے بخاری ہے۔ تے جدوں ممبر تے کوئی خطیب چڑھ جائے، جدوں کوئی تقریر واسطے کوئی جناب خطیب ممبر تے آ جائے اسپیکر دے سامنے، ادوں تک وہ تقریر پوری نہیں ہوندی جدوں تک امام بخاری دی کسی حدیث کا ذکر نہ کرے، جدوں تک اے نہ کہے امام بخاری نے یہ حدیث اپنی صحیح میں نقل کی ہے، امام بخاری اپنی صحیح میں یوں فرماتے ہیں، اس حدیث کے بارے میں امام بخاری کا یہ موقف ہے، امام بخاری نے یوں کہا ہے، امام بخاری کی یہ فقاہت ہے۔ جدوں تک امام بخاری کا ذکر نہ آئے وہ تقریر پوری ہوندی۔ اور تسی بھی چاہتے ہو تہاڈا پتر بخاری بنے، سارے دے ماشاءاللہ۔ امام بخاری دے پیو نے کیا سی، اللہ قیامت والے دن پوچھے نا کہ کون ہے جڑا ہاتھ کھڑا کر کے کہے گا میں ساری زندگی حرام دا روپیہ نہ کھادا نہ اولاد نو کھوایا ہے، تے مینوں یقین ہے میں ہاتھ چک کے کہاں گا اونچا ہو کے اڈیاں تے چک کے پپاں تے کھڑا ہو کے اللہ میں ساری زندگی حلال کھادا ہے، نہ حرام کمایا نہ پتر نو کھوایا، تاں ہی بخاری بنا ہے۔ کر دے وعدہ اللہ جو تمنا لے کے آئے وہ پوریاں فرمائے، اور جو اعمال بیان کیتے نے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔